بسم الله الرحمن الرحيم قال نبينا الأعظم السيدات بذات مني نعرہ تکبیر ابتداء مجلس ہے، ڈھیر سارے بیٹھے ہوئے بآواز بلند یک زبان ہو کے نعرہ تکبیر، نعرہ رسالت، سب بولو نعرہ رسالت، نعرہ حیدری، ہاتھ بلند حیدری، صلوات بر محمد و آل محمد. اللہ دعا ہے تاریک رات کو روز روشن اچ تبدیل کرنے والا خالق ساری عبادت قبول فرماوے. سمندر دے درمیان پتھر دے پیٹ اچ حقیر جائیں کیڑے کو ٹائم تے رزق دیون والا رازق، مومنین کو اپنے سوا کہیں دا محتاج نہ کرے. مالک اللہ کریم کربلا دسد کا بھائی اجمل کو حیاتی علامات میں بچڑا عطا فرمائے. مالک انہاں دے بھراواں دے جوڑ سلامت رکھے. جنہیں میرے بھائیاں نے اہتمام وچ حصہ گدے دامے درہمے قدمے سخنے، مالک تمام خاندان کو آباد فرمائے. حاضرین اچ کوئی مومن اگر بیمار ہے تو مالک صحت عطا فرمائے. جتنے بے اولاد ان مالک حیاتی والے بچڑے عطا فرمائے. پیر خادم حسین شاہ صاحب کو مالک صحت کامل عطا فرمائے. سب تو اہم دعا ہے وارث کائنات امام منتقم دے ظہور اچ تعجیل ہوئے. اللہ سب کو مولا دی زیارت دے قابل بناوے. اللہ سب کو مولا دے منتظرین اچ شمار فرماوے. ان تمام دعاواں دی قبولیت واسطے با جماعت صلوات ادا کر چھو. تھوڑے جے نیڑے تھی او پچھو جا بناؤ مومنین واسطے ڈوڈو قدمے میں تھوڑے جے میں نیڑے تھیندے او سارے جتا بیٹھے میں تھیو نیڑے بھائی سارے میں تھیندے او نیڑے نہ بابا ایڑے پیچھو واسن پیچھو باسن واتا گجا نہ رکھو نہ تھوڑے نیڑے تھی. ہاں ٹھیک ہے ٹھیک ہے مہربانی مہربانی. مالک عبادت قبول فرماوے. بہت بڑا مقام ہے عزادار مظلوم کربلا دا. براہن چھوٹے سالانہ دی بنیاد تے بڑی محنت نال محنت کر کے اور انہاں دا خلوص ہے سالانہ ذکر مظلوم کربلا کرویندن. تو کوئی طویل مجلس نہیں ابتدائے مجلس اچ کافی سارے ذاکرین ممبر تے میں واجب الاحترام موجود ہیں. ایک صف ذاکرین دی اج اپنے اپنے رنگ اچ ڈیوٹی یہ مظلوم کربلا ادا کرے سی کیونکہ ایام جناب سیدہ ہیں. پوری دنیا اچ بی بی پاک دے ایام منائے ویندے پین اور حیاتی ہوئی ہن میرے دیکھے بھائی بس آندے راسن بندے توجہ میرے پاس آ گیا. تھوڑا جہا مجلس دا ماحول ترتیب ہوندی ہے بابا. اپنے اپنے رنگ وچ پوری دنیا ازائی دنیا پاک سین دے مصائب بیان پہ کر دیئے. میرا دل بھی اے ہے جو ابتدائے مجلس اچ اس بی بی دے چند دکھ سناواں جن دی عمر 18 سال آئی سر دے وال سفید ہو گئے. ایک لمحہ بھی انتظار نہیں کرایا. 18 سال او عمر ہوندی ہے ہر بندہ چاہندے جو میں جیواں وطن والے اج نبی دا کفن میلا نہیں ہویا یہیں چاکھاں جو محمد دی قبر دی
اجا مٹی خشک نہیں ہوئی کوئی اس رنگ وچ نبی دے امتیاں نے میری سین کو مکان دتی ہے نا جتھا باندھی آئی ہکا دعا منگ دی آئی اللہم اجل وفاتی میڈا اللہ ہن میں سیدہ مر ونیا ہن میں قربان ونیا میں سیدہ مر ونیا زبان کو طاقت نہیں کیویں بیان کرساں اس بی بی دے دکھ ترائے نہیں تا بابے دا جنازہ نبیاں دے سلطان دا جنازہ گھر رہے سہی انتظار کریں دی رہی کوئی تا آسی میں کو پیو دی مکان دے ون ترائے دین کوئی نہیں آیا جدہ ترائے دین دے بعد علی بادشاہ نے رسول دا جنازہ چاہتے اس علی چھوٹے سن دی دھی کو قریب سر کیا دی آلیا آ ہن بیا کوئی نہیں آندا تو میں کو پرچا میں تے کو پرچا او میں قربان آلیا ہن بیا کوئی نہیں آندا آ تو میں کو پرچا پھر کرو سوال بھرا مدینہ جو ہائی کوئی مکان دے ون آیا بھی ہے یا کوئی نہ خادم شاہ جی آئے ضرور ہیں مکان دے ون نہیں آئے منع کرن آئے دکل باب کی تنے علی بہر آئے دیتھنے مسلمان دی ایک صف آئی کھڑی آئی دروازے یا علی سیدہ کو آکھو رون دا وقت مقرر کرے علی فرمیندن اچھت نہیں رون دی تیرا ذہنی نہیں مجلس حالے پاسے ادھے بندن نے میرے دکڑا ذہنی منتشر رہن ایڈی سردی جو پند کر کے آئے ذہن مجلس اج رکھنا مسائب تو ہون دی بھی اکتار ہے جنہ دی جوڑ ونی اور چالی چالی سال رات رون دے رہن دی بطول کو آکھو رون دا وقت مقرر کرے دین کو روے اثر راتی آرام کروں رات کو روے اثر دین آرام کروں علی فرمیندن اچھا تا نہیں رون دی آدن گواہی دینے ہیں اچھا نہیں رون دی لیکن جد نہیں رون دی ہے نا سارے بچے ماماں دے دودھ چھوڑ دینن اور سارے جانور چارہ کھاونا چھوڑ دینن پتہ لگ ویندے جو نبی دی دھی بابے کو رون دی پئی ہے یا علی رومن دا وقت مقرر کرن علی فرمیندن میں تورا پیغام پہنچیں دان نبی دی دھی دو ایاتی ہوئی علی گھر داخل ہوئے کائنات دیاں مستوراں کو شوہر دی عزت رسن علی بی بی توڑے جو لکھی آئی نا میری سین علی دی تعظیم واسطے اٹھی ہے علی حد دے اشارے نال فرمیندن سیدہ میں تعظیم معاف کیتی ہے جنن دی سجیات نال تسبیح نہیں پڑھ سکتے چھڑا صاحب بر کہہ دیئے یا علی میں اپنے اُتے تعظیم اوجب کر چھوڑیے جنن دے سنمین جو مسلمان تو کو سلام نہیں ولین دے علی دی وطن آلے رونے داڑی ہنجوہ نال پس گئی ہولے ہولے آدن نہ ولا میں نہ کوئی ڈر نہ یرمانے ہے میں سلام کریں نہ میں کوئی جواب کوئی نہیں دے یا علی بہر کون ہے مسلمان آئین کیوں آئین منع کرن آئین بابے کو نہ رونے کرو یا علی میں اچھت نہ رون دی علی فرمیندن میں گواہی دی آیا وہ آدن رومن دا وقت مقرر کرو سارے آرام مجھ خلال آن دے میری سین نے بابا میرے پاس ایک لفظ آکے بھائی نصرت باز خان اور یہ جڑا لفظ ہے نا معرفت اللہ واسطے بی بی آدھیے میں ہاں رحمت للعالمین دی دھی اسا کائنات واسطے رحمت بن کے آیا سے اسا کائن واسطے زحمت بن کے راضی نئے مسلمانہ کو آکھو جعفری صاحب بی بی آدھی کھڑی ہے مسلمانہ کو آکھو چند دین رومن تے پابندی نلامن میں وعد نال پیادیاں چند نیہن دے بعد نہ ہوسان نہ روسان نبی دی دھی دنیا تو ٹور ویسی مالک تواری محنت قبول فرماوے چند نیہن دے بعد نہ ہوسان نہ روسان زبان کو طاقت نہیں صحیح میں دساں جو دربار کی میں گئی ہے فردوسی پاکستان دا لکھو ہے دوڑے اور اے او معرفت دے موتین تیرا ذہن حاضر ہویا تا شام تک کس ڈوڑے دے تیری ہانج دا زامنہ فرمین دے راندین جے کر تسلیس دے سانچے وچ
نا مورت فسق دی ڈھل دی کونین دی ملکہ در مسجد توں خالی مول نہ ول دی بندہ کیڑے جڑا ہائے نہ کرے سی فرمیندے راندے نا ہائی خونی سنگ سقیفے دا بنیاد ہائی جنگ کربل دی یا چنگ مسلسل دکھ دی رہی ڈٹھی ہر کہیں کربل بل دی اللہ مان اللہ مان اللہ مان جی بابا لکھ وارا کم میں کروڑ واری بابا ہائی خونی سنگ سقیفے دا بنیاد ہائی جنگ کربل دی یا چنگ مسلسل دکھ دی رہی ڈٹھی ہر کہیں کربل بل دی میں قربان ونی کئی ٹکڑے تھی کے سنت زمین تے آئیے میں آخری لفظاں دیاں میں وین شروع پیا کردا میں کئی ٹکڑے تھی کے زندگی ہووی سنت زمین تے جڑا جی آئیے پاک سیدہ دی حالت کیڑی ہے اک ٹکڑا چایا نے میری سین دامن وچ رکھ کے حسین نو دیکھ کے رونن پھر بھی اے ٹکڑا چایا نے دامن وچ رکھ کے حسین نو دیکھ کے رونن اجا تریجا ٹکڑا پہ چیندے ہیں حسن دی آواز آندی اما اے ٹکڑے چن کے حسین نو کیوں دے دیو چڈا صاحب بھر کے آدھی اے ٹکڑے چن کے نسیندی پیاں کدیں چننے پونی تئی چنی دے رہا میں قربان ہوں کہیں دور اچھ چننے پونی ان چنی دے رہا دن ولی اے تے سیدھی بابے دی قبر تے لگی آئیے بابا میں خالی والا ہی ہوں بابا جڑے دکھ میرے ہوتے آئیں دکھ نہیں ہوتے آئیں نا دین رات بڑھ ونجے نا زین مجلس وچ رکھیں پہلا وین حوالے کرداں بابا جڑے دکھ میرے اتے آئے پہاڑاں تے آویں نا پہاڑ ریت بن ونجن او میں قربان ونجن صاف ہو جائے نہیں کوئی روے ہا رات کو بھی روے ہا وہ دین آگے کیڑے دین دنیا تو پردہ کرنا ہے بابے دے بعد کتنا جیندی رہی ہے 75 نہیں یا 95 نہیں 95 ڈی ہومن تے ترائے جمادی اسانی 28 سفر تو گن کے ترائے جمادی اسانی تک زندگی ہوئی ترائے جمادی اسانی دی صبح علی ڈٹھے تو پاک سیدہ پتران دی چوٹیاں ہی آپ دھوائیاں اس دکھ دا پتہ اس ماں کو ہوندے جیڑی ماں کو پتہ ہوئے جو میں لحظے دی مہمانہ میری اولاد چھوٹی ہے چوٹیاں ملک سے باپ دھوائیاں نس کنگیاں آپ کیتیاں پوشاکاں پوائیاں کھانے آپ تیار کیتے علی ڈٹھے ایک معرفت دا لفظ پہ آ دا ملک سے لفظ معرفت دے ہولے ہولے فرمیندن سیدہ لگ دئی میں ہے کچھ طبیعت بہتر ہے اگے سجیت نال تسبی ناوے پڑھ سکدے اج کھانے ہی آپ تیار کیتے وے پتران دیاں چوٹیاں ہی آپ دھوائیاں وے تھڈا صاحب بھر کے بی بی ادیا ہا یا علی اج دکھاں تو جند چھوٹ ہوئے سی ہا یا علی اج دکھاں تو جند چھوٹ ہوئے سی او میں قربان ونجا یا علی راتی بابا خواب وچ ملائی بابے اکھ آئی آون والی رات میں قربان ونجا سائیں اج دکھاں تو جند چھٹ ہوئے سی بابے دسے آون والی رات تو میری مہمان ہو سے یا علی میرا دنیا تے آخری لحظہ ہے یا علی وقت دے امام ہو تارے تو بہتر کون جان دے جو وصیت دا پورا کرنا واجب ہوں دے میری چند وصیتاں ہن عمل ضرور کرائے علی فرمیندن کیڑیاں وصیتاں بی بی آدھی آلی میری پہلی وصیت ہے میرا جنازہ راتی چاوے آدھی آلی او لوگ میرے جنازے ناوین جنا پاسا زخمی کی تائی جنا میرا موسن مارے او جڑے سید بیٹھے وے کرے ماتم دی تیاری بی بی آدھی یا علی میری قبر دلی شان نہ بڑھاوے میں ڈری ہوئی اللہ مان اللہ مان اللہ مان دی علی دی راضی لکھوا لکھوا
آدھی یا علی میری قبر دا نشان نہ بناوے میں ڈری ہویاں یا علی میری قبر دے چالی نشان بناوے یا علی میری بئی وصیت دے کہے کہ رات میرے حسین کو میری قبر دے گھنا آدھی یا علی تو تا جان دے میرے زخمان دے مرحم دنا حسین سبحان اللہ سبحان اللہ دی علی دی راضی بی بی دی یا علی میری بئی وصیت ہے میرے پردہ کرن دے بعد ایک شادی کر کلا بیا خاندان دی مستور ہو سی ہزام دی دھیو سی میری ہم نام ہو سی اللہ دی ذات جڑا تے کو پہلا پتر دے سی انہاں نا باز رکھے جنا دنیا تے آوے میرے سلام دے وے آکے نبی دی دھی پیا دی آوی شریف کنڈ سنیان دین میرے حسین دی کمر دزوری تو ہے میری آلیاں دے پرد دزا میری تو ہے میں قربان ونیا جی بابا دی آلی دی ارادی بی بی آدی یا علی میرے سلام دے آدی آخر تے دل دی حسرت نسائن دیا وصیت نہیں دل دی حسرت رسائے نہیں علی فرمے دل کیڑی حسرت بی بی آدھی دل دی حسرت کوشش کرے چچر نہیں ہوئے تو گھر نہ ہوئے علی فرمے دل گھر جو آیا منع کیوں کریں دے بی بی آدھی میری آلی امو شرم آلی میری کنڈ دو لگن دی آدھی ای آلی میں تو ہو سکوئے نا تو سکھر رونے میری آلی شرم تو مرو جنائے آدھن شیعہ رون دے کیوں ان میں آدھا جڑی باب نال کدی نہیں بولی وطن آلے ہی حبیبی آئی شرابی دا دروار آئی اللہ مان لکھوانا کندھی آلی دی ارادی کروڑ ماری آکھا علی رون دے اٹھر گئے بی بی سڑے فضا بھیڑ تم رکا تلا سنو گھن صندوق آیا بی بی آدھی آلی ادھی صندوق کھولو صندوق کھولنے کے پیا نظر دے اممہ تچو لہن اممہ میرے حسن دکا دی درازے میرے حسین دکا دی درازے اممہ نکے چولے سی کے کہند رکھی وین یہ لفظ بڑا جا آواز آدھی بھولے نہیں آئی تو چند سالم بعد اللہ تو انو ایک بھرا دے سی نشانی ہو سی موڑا تے گھاس مشک دے ہو سی جڑا دنیا دے آوے آم چولے نہ پواوے میرے سیتے پواوے آکے ماں پیان دی آوی میرے اپنے پتران دے جنت جوان دے آئے آدھیے توڑے پاس زخمی آئی میں آپ سیدھی رہی قربان ونیا قربان ونیا جی بابا لکھوار لکھوارا کئی ہاں کئی ہاں کئی اقدائی مجلس لکھوار توڑے پاس زخمی آئی میں آپ سیدھی رہی ہوں ماتمیاں دا مجمع اتھائی اپنے بزرگ ملک فدا حسین دلاس پیا پڑھ دا بیا کے پیا نظر دے سین دی لجپالی سنے اممہ ترمال آوازان دے سامب کے رکھے دا قیمتی تا نہیں آوازان دیے جرم بادشاہ تے وقت آوے مٹی سونے تو مانگی ہوں اممہ کڑا کما سی آوازان دیے دہمی دریوں سی کربلا دا جنگلوں سی حسین دے پاک دے لٹ پہی کڑیوں سی تیرے کولا سی تے گواک سی کپڑا دے میرا ہور زخمی ہے آدھی آم رمال نیوے میڈا سیتا رمال نیوے آدھی جیوے حسین تیرا بھرا ایوے حری تیرا بھرا سبحان اللہ سبحان اللہ دھی آلی دی راضی لکھوارا کنیائی آلی دی راضی ابا وقف زیادہ ہاتھ نہ پیس دھی دیا تیرا کیا دیا ایک بہنی نہ سمجھے میں سیدہ پیادی آلیا تیرے ڈو پردے میں قربان بنیا میری پردہ دارا جو میرا جنازہ راتی چوسی آلیا یاد رکھے تیرے بھی دو پردے وستے ویلے دا پردہ او سی جیندے چولے سی کے رکھی ہوئے فضا کبانی نہ سمجھے تیرے اجڑے ویلے دا پردہ او سی وطن چھڑیں دے لئی تیری ماں ہو سی احرام کھلیں دے لئی تیری ماں ہو سی کربلا دیرہ لیں دے لئی تیری ماں ہو سی
وقت سڈے سسن تے حسین لگے ونجو نانے دی قبر تے دعا منگ میں بیمار ہاں اللہ دی رات تواڈے نانے دا صدقہ شفا دے جڑا گھروں آئے رون دی نیت تے دوویں شہزادے نانے دی قبر تے آ کھڑے چاچا جی آو کے امام لا کے رکھے لے قبر دے پیراں والے پاسے بہ گئے نا ہالے ہالے آدے بیٹھ نانا قبر تو بیراں ساری ماں زخمی کیوں ہے آواز آدھے امت تو پوچھے ساری ماں تو مرے دے کیوں رہے اللہ مان دھی علی دی راضی لکھوار دھی علی دی راضی مولا دی مدہ بھی بیٹھے نا بزرگ بھی بیٹھے نا سید بھی بیٹھے نا سارے برادران اہل سنت بلکہ امت مسلمہ جتن جتن کوئی محمد دا کلمہ گوئے بھائی جان فخر عباس ہر کلمہ گو دا دعوی جو اچھی آواز ناز درود پڑے کرو جو درود دی آواز درود علا قبر سن لے میں تو آدھے کول پوچھ دا وطن آلے دے سو تیرے درود دی آواز قبر سن دے دی جو رنیو سی دی دے وین میں سنے ہو دے جیڑی آدھی اے بابا قبر تو بہرا میں خالی والی اللہ مان دھی علی دیرا لکھوار دھی علی دیرا یہ حق کے غریبان دے غم مچ رو مندہ نانا قبر تو بہرا ساری ماں زخمی اے قبر حلی والونیو ماں دنیا تو چور گئی امت میو ادھی رات دوے لائے مختصر کرا مقام بانی جو ہاں ادھی رات دوے لائے میں انہ دے غسل قدا نہیں پانی جڑے غسل ولادت دے محتاج نہ ہوئے وہ غسل میت دے محتاج نہیں ہوئے اتنا پڑھتا ہے جو آخری بند علی کفن دا ودا ہے وطن آلے علی دی اکھا نہیں بدل سامن دے بان دے علی دا رونا یا بی بی دی میت حلی ہے یا علی رون دا کیوں ہے علی فرمیدر کوئی ویلا پیار ہوئے دے کیڑا ویلا جنہ توڑا تے میڈا عقد ہوئے آئی توڑا بابا میڈا ہاتھ نپکے علی دا گھن گی آئی میں کوا دا یا علی صرف زو جن سمجھے میڈی امانت پیان دی آئی آدھے رون دا ہی واسطے آمانتی میں گھنی دیئے ہوئے واپس کرین دیئے آج میں دے کول پوچھے یا علی جنہ میں دیتی آئی امانت بیدا آگائی آج امانت پاس زخمی سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ایک منزل ودھا بھائی دھی علی دی راضی میں قربان ونیا ادھی راو دوے لے بطول دا جناد چوے چامن آلے کون کون ہت پاوا علی چاہے وطن آلے دو جا پاوا سلمان چاہے شاءاللہ میں پڑھ گی نا شاءاللہ تو سن گی نا وطن آلے تری جا پاوا چامن آلا مرد کوئی نا افزا چاہے علم دیکھ سمیں چوتھا پاوا چامن آلا جوان کوئی نئی حسنا انتلیاں تے چاہے کوئی یہ دی پردہ دا اور آئی بی بی دا جنازہ گھر تو باہر آیا آواز قدرت آئی ملیکہ رہا تا اندھارا وداؤ علم دی قسم میں بی بی دا جنازہ آئی پہلی گلی دوچھی گلی اجن تریجی گلی پہ مردے آئین یا ٹو دی جاتے علی دے قدم رو گئے حسن دے کے عدل حسن دے سا جنازہ تلے بچی کونے حسن عدل بیا کونوے میری آلیا بھانے علی فرمے لیل جنازہ رکھو میری غیرت بہرا اللہ مان دھی علی دی راضی لکھوارا کاماز آن دی رکھو جنازہ میری جی بابا لکھوار رکھو جنازہ میری غیرت بہرا گئی آنکھو یا علی آج ماد جنازہ ہی کلوں میں آج شرابی دا دربا اللہ مان دھی علی دی راضی لکھوارا کجائیاں لی دیا راضی ادھی راض دویلے بطول دفن ہو گئی چالی نشان قبران دے چالی نشان قبران دے ادھی راض دویلے تابوت جنادہ سارے حالات رسیندن وطنالے ہائے کرو تا حالات رسیندن بطول دفنائی نہیں گئی حسین دی ماں مسلمانہ تو چھپائی گئی ہے دیکھیں میرے پاس یہ بھائی بہن پیا کرے میں قربان بنیا سیدہ دفنائی نہیں گئی سیدہ چھپائی گئی اے میری عزت علیہ ماما بھی بیٹھی ہیں منگی کر دعا شاءاللہ چھوٹے بالان دی ماں نہ مرے یہ ہکو وینے میں شاءاللہ کر گھنا شاءاللہ تو سن گھنے کوئی گھر نہیں جب موت نہیں لٹا
جدن چھوٹے بالان دی ماں مر ونجے نا سجن تا دفنا کے والان دا سجن تا دفنا کے والان دن تے بالان واسطے جڑی پہلی رات آن دیئے نا وطن آلیو قیامت تو گھٹ نہیں ہون دی سیدہ کو دفنا کے واپس والے علی مسلح تے بیچے آئیں وطن آلے ختم ہو گئی مجلس علم دی قسم علی مسلح تے بیچے آئیں یا فضہ ٹر دیو علی دے قریبا کھڑی ہے اچھا وین کر کے آدھی کھڑی ہے یا علی مسلح چھوڑ لٹ پائے گئی ہے علی آدھن کیڑی لٹے آدھی جو لے گدیاں سپیاں پیانی حسن مٹھی تے ستا پہ آدھی اگلے دکھڑی میں کو حسین نہیں لبدا امہ تمیو اتھی رات لے علی حسین کو گلے دے اتھائیں جتے زہرہ بھی کبر آئی آکے نچالے کبر تے آگات رکھی پہ اچھا ویر کر کے پیا دے کینے چھکنی پرچی اکبر دی میں کو امنی تو سمجھائی وان کی میں ٹکڑے چھڑ لے لعنت اللہ علیہ قوم الظالمین